ماپا پادری نو کہنے لگا ماپا جلدی جلدی کہنے لگا میں نے جلدی دس وہ دا نام کی پادری کہنے لگا نام دا پتہ کہنے لگا او رہندا کتنے میں وہ دا ایڈریس نہیں ہے کہنے لگا پتہ کوئی نہیں کہنے لگا پیدا کتنے ہوئے گا کہنے لگا پتہ کوئی نہیں ماپا کہنے لگا پھر میں نے 10 نمبر کتنے ملا گا پادری کہنے لگا کہ نام تے ایڈریس تے میں نہیں پتہ مگر کتاباں جو دی 3 نشانیاں لکھیاں جتنے نشانیاں پوریاں ہو جان سمجھ لی کو رب نال ملاوے گا ماپا کہنے لگا مرن تو پہلے نشانیاں دس دا پادری کہنے لگا پہلی نشانی ایک کھجوراں والا شہر ہوئے گا تواڈے پلر تے میں دیکھ رہا کھجوراں دی نشانیاں بنیاں نے کیوں بنیاں نے تے میں اگے جا کے عرض کرنا پادری کہنے لگا کھجوراں والا شہر ہوئے گا کہنے لگا دوسری نشانی کہنے لگا دوسری نشانی یہ ہوئے گی صدقہ نہیں کھاوے گا ہدیہ کھا لے گا کہنے لگا تیسری نشانی ہے وہ دونوں کھڑے اندر درمیان مہر نبوت ہوئے گی آدھی نشانیاں ہون گیا جتنے ملے دے قدمی ٹھہر بھئی اور رب نال ملا اتنا کہہ کے پادری مر گیا وہ نشانیاں کی شاہ جی فرمانے نے پڑھ دے ہو تھوڑے پیسے جمع ہو گئے تو میں تھوڑیااں گاواں تے بکریاں خرید لئیاں نالے بکریاں چار دے نالے گاواں چار دے نالے کان لگا کے ارد گرد سن دے کوئی دسے کھجوراں والا شہر کھیڑ اس شہر پہنچ جاواں جتنے کھجوراں والا او ماہی واسطہ جڑا رب نال ملاندا ہے نوجوان بکریاں تے گاواں چار دے اچانک ایک دن ایک قافلہ قریب تو گزریا اس قافلے دے دو افراد آپس وچ گلاں پہ کر رہے تے ایک دوسرے نوں کہنے لگا اس سال کھجوراں دا پھل بڑا چنگا ہویا ماں دے کنا چ کری اعظم صاحب شاہ قبلہ جدوں کھجوراں دی گل پئی نا تے ماں دوڑ کے انہاں دے قریب آ کے کہنے لگا ہاں جڑی گل کیتی ذرا پھر کریا جے انہاں کہیا سی اپنے کاروبار دی گل کر رہے ہیں کہ ایسا کھجوراں دا پھل بہت اچھا ہویا ہے تے ایسا کمائی بڑی اچھی ہوئی تے بچہ کہنے لگا آپ جڑا کھجوراں والا شہر ہے جڑیاں کھجوراں ہیں کتنے ہوندیاں نے انہاں کہیا تینوں نہیں پتہ انہاں کہیا مینوں نہیں پتہ کھجوراں والا شہر کہڑا ہے انہاں کہیا جڑا کھجوراں والا شہر ہے اونوں مدینہ کہندے بچے نے کہا اچھا پھر یہ کرو مینوں مدینے نال نہیں لے جاندے مینوں مدینے لے جاؤ انہاں کہا بیٹا قافلے دے نال چلنا تے کو پیسے دینے پڑن گے اسی قافلے والے پیسے دے کے دے کہ اسی سفر کرنے ہاں بچے نے کہا میرے کول پیسے کوئی نہیں پر میری گاواں ملا لو میری بکریاں ملا لو اس بار یہ چلا جب سے کھجوراں ہویاں نوجوان قافلے والے نے بکریاں ملا لی گاواں ملا لیا اس بار بچوں کا سو کے کھجوراں والے شہر جا رہے ہیں نوجوان دستے دے کبابی علی دا نام بابی القرآن اس بابی دے نام آپ نے بانے کی نیت بدل گئی اور بچے دی گاؤں بھی لے لیاں بکریاں بھی لے لیاں بچے نوں مار کے بازار وچ جا کے بچے دی گولی لگا دی کہ بچے نوں غلام بنا کے دے گولی دا نوجوان دے خریدار خرید کے ٹر پے بچے نے آسمان وال دیکھیا تے لوگ کہنے لگے دنیا والا والا میں دنیا نواز کر گیا چودھریاں دا پتر سکری کر گیا اپنے ماپے چھڑ آیا اپنی جائیداد چھڑ کے آ گیا اپنا خاندان کا برادری چھڑ آیا دنیا بنا والے مت مل آ گیا کہنے لگا یا اللہ کبھی کبھی رڑ گیا تیرا رب غلام بن گیا آسمان والے دیکھ کے کہنے لگا دنیا بنانے والے کدے ہن بھی نہیں جانے کہ سودا میں جا کوئی ہن بھی مل جائے تے سودا مہنگا کوئی نہیں او جڑے خرید کے ٹرے انہاں پوچھدا مینوں کتے لے کے چلے ہو انہاں کہا اسی تینوں مدینے لے کے چلے ہاتھ جوڑ کے تے آسمان ول ویکھ کے کہنے لگا تیرا شکر ہے غلام بھی بنائے تے کھجوراں والے دا بنا لے کھجوراں والے دا غلام بنائے نوجوان ٹریا قافلہ جدوں مدینے پہنچ گیا او دور کر سب جدوں کھجوراں دے درخت نظر آئے نا لمبا سا بچہ قافلے دیکھ کے بندے نے پوچھدا او جڑے درخت نے کھڑے نے انہاں کہیا انہاں نے کھجوراں کہہ دے آئی کھجوراں والا شہر ہے انہوں ہی مدینہ کہہ دیا او بچہ حسرت مدینے تے کھجوراں بن ویکھدا ایتھے او واسطہ جڑا رب نال ملاندا
میں انہوں ملنا ہے جڑا رب نال ملانا آ کے تے مدینے دی گلیاں چ پھر دے تائیں پہ ویکھ لو کتے وچ جڑا رب نال ملانا پر یاد رکھو عشق مدینے پہنچ گئے حسن جو مدینے نہیں آیا اس کی یار کی دنیا دا طواف کر پہنچ گئے تے نبی پاک نے مکے پہ واسطے وہ مدینے پہنچ گئے آ کے تے مدینے دی گلیاں چ پھر دے نال تائیں پہ ویکھ لو کتے وچ جڑا رب نال ملانا مالک نے لے کے آیا تے مالک نے پوچھا جی میری ڈیوٹی کی ہے مالک نے آخیا کہ کھجوراں دا پھل پک گیا ہے کھجور دی اوپر والی ٹہنی تے جا کے تے جڑیاں پکیاں کھجوراں نا انہاں نوں اتار کے تھیلا بھر کے لے آیا کر تے صبح سی منڈیاں نوں بیچیا کراں گے تیری آئی ڈیوٹی تو پکیاں کھجوراں اتارنیاں نے آسمان ول دیکھ کے کہندا ڈیوٹی بھی کھجوراں دے باغ وچ لائی جائے ڈیوٹی بھی کھجوراں دے باغ وچ لائی جائے نوجوان پہلے دن جب کھجوراں دے باغ وچ گیا تے سارے اوپر والی ٹہنی تے چڑھ تے سارے مدینے وال ویکھ رہے تے نالے او کھجوراں اتاردا تے نالے ویکھ رہے اس بستی چوں کتھے وے جڑا رب نال ملانا تے حضور جے آئے نہیں سرکار ادھر مکے تو ٹر پہ ادھر مدینے پہنچ گیا کھجور دے درخت دی اوپر والی ٹہنی تے چڑھ کے حضور نو تلاش کردا او کتے گرامی قدر حضرات جدو حضور نظری نہ ہوتے ہو جڑا ایڈے دور دراز میں سفر کر کے کئی سالوں کے بعد اج مدینے پہنچ خواجہ غلام فرید سٹے تو دا مالک نیچے کھجوراں کٹیاں پیا کرے او تے مالک دے چاچے دا بیٹا آیا تے کہن لگا او باہر نہ مقام قباء تے کو مکے تو مسافر آئے نے تے انہاں چ بڑی سونی شکل والا آیا تے سارے مدینے والے جا کے تو دے قدم پہ چومدے نے تے او جڑا مکے تو آیا او کہندا میں رب نال ملان آیا ماں باپ دے کنا دی آواز پئی تے ماں باپ کہتے مینوں لگے جویں کھجور تو نیچے گر جانا ہے ماں باپ توڑ کے نیچے آیا تے اپنے مالک دے چاچے دے بیٹے نوں کہنے لگا آ جڑی گل کیتی ذرا پھر کریا جائے مالک نے منہ تے تھپڑ مار کے آکھیا اسی اپنی گل پہ کرنے تو غلاموں کے درمیان چ کیوں بول رہے ہیں چل چل کھجور اتار ماں باپ او کھجور دی اوپر والی ٹہنی تے چلا گیا تے او جدھر مالک دے چاچے دے پتر نے اشارہ کیتا سی ادھر ویکھ لے سنیا جڑا رب نال ملاندا ادھر آیا شام تک اڈیگ کیتی کھجور تو اتریا چھٹی ہوئی نا شام میں تے دل کرے دوڑ کے جاواں انہوں ویکھ کے آواں جڑا رب نال ملاندا پھر خیال آیا نشانیاں بھی تے پوریاں کرنیاں سارا کھجوراں والا باغ پھر کے جڑیاں پکیاں سونیاں مٹھیاں کھجوراں تھن نا سرخ رنگ دیاں او کٹھیاں کر کے تے ایک گفٹ پیک بنایا تے ٹورے تے مقام قباء تے آ گیا تے ماں نے ویکھیا سارے صحابہ کے باہر بیٹھے نے تے آ کے تے او پیچھے ایک صحابی دے کول بیٹھے کہندے نے او کتھے وے جڑا رب نال ملانا صحابی نے انج کر کے جد رخ مصطفیٰ وال اشارہ کیتا نا عادل صاحب عارف صاحب جدو دی نگاہ مصطفیٰ کریم دے چہرے تے پئی نا ادھر چہرے تے نگاہ پئی تے ادھر دل ہو گیا ہندی چکاواں تے انج پڑھاں گا ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سب دن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے خبر وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن بچہ دوڑ کے دل کرے ہن میں دے قدماں چ سری رکھ دے پر عقل آکھیا ذرا ٹھہر نشانیاں تے پوریاں کر لئیے یہ نشانی تے پوری ہو گئی ہے کہ کھجوراں والا شہر ہے پر دوسری نشانی ہے کہ صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لینا نبی کریم دے سامنے آ کے ماں نے کھجوراں دا پیکٹ رکھیا تے کہنے لگا جی میں سنیا تسی پردیسی آئے ہو مہاجر آئے ہو تے اپنا وطن چھڑ کے آئے ہو تے بھوک لگی ہوے گی تے میں بھی صدقہ کرنا سی کھجوراں دا تے میں تواڈے لئی صدقہ لے کے آیا نبی پاک نے کھجوراں پکڑیاں پر میں صحابہ کھجوراں کھا لو سارے صحابہ کھجوراں پہ کھاندے تے ماں باپ کھجوراں مل کے بلا ایک کھاندا کہ نہیں ایک کھاندا کہ نہیں یہ صدقے دی کھجور کھاندا کہ نہیں ماں باپ کدے کھجور وال ویکھدا تے کدے حضور وال ویکھدا ساریاں کھجوراں صحابہ نے کھا لیاں پر انہیں نبی پاک نے ایک کھجور بھی نہیں کھا دی کہنے لگا لو جی اب گل پکی ہوگی کہ صدقہ نہیں کھاندا تو
کہ سارا جگ دے صدقے تے پل گیا ادھر ماں باپ تھوڑی دیر عید کر کے واپس آ گیا نبی پاک مقام قباء تو اٹھے تے حضور حضرت ابو انصاری دے گھر آ گئے ایک دن ماں باپ دا دل کیتا پھر نہ چکر کیا اج نہ کچیاں کھجوراں کچیاں کھجوراں لے کے نہ سکیاں تے پکڑ کے تے نبی پاک کو تھیلی چ رکھ کے لے آئے لیا کے تے رکھ کے کہنے لگے جی آ میں تواڈے لئی ہدیہ تے تحفہ لے کے آیا اس دن پکیاں کھجوراں اج کچیاں اس دن سرخ اج سکیاں پر اس دن صدقہ اج ہدیہ میرے نبی نے وہ نہیں کھادیاں پر سکی کھجور پہلی پکڑ کے اپنے منہ چ ڈالی بابا کہنے لگا لو جی دوسری نشانی پوری ہو گئی صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لیندا ہے شہر بھی کھجوراں والا ہے سارے بولو سارے بولو سارے بولو ہوں بولو سبحان اللہ نوجوانوں دو نشانیاں پوریاں ہو گئیاں اے بابا کہندا ایک دن میں کھجوراں پہ اتارا تے کسے آ کے دسیا نبی پاک جنت البقیع وچ کسے دا جنازہ پڑھاونا ہے دوڑ کے آ کے نہ تے اوتے بیٹھ گیا او تے سامنے آ کے بیٹھ کے آ کے ہن تیسری نشانی ویکھنی سنے اکھاں دے درمیان مہر نبوت ہے نبی پاک نے دو چادراں ایک دی بکل تے ایک دا تہمد مبارک بندے ہے ہن ماں باپ کہتے نبی پاک دے سامنے بندے کدے سجے کدے کھبے کدے پیچھے کیویں ویکھاں کدے دائیں بائیں لہندا چڑھدا دکھن باڑ انج نہ کواں جویں لوگ کعبے دا طواف نہیں کردے اور جویں شمع دے ارد گرد پروانہ پھردا نا انج مابا نبی پاک دے ارد گرد پھردا کیویں ویکھاں اچانک نبی کریم کی نگاہ اٹھی میرے نبی نے دیکھ کے فرمایا ادھر آ جاؤ فرمایا جو دیکھنا میں دکھا دینا نبی پاک نے اپنی چادر دی بکل کھولی بابا نے جڑے مول نبوت نو ویکھے آؤ نالے اپنے لب مول نبوت دے رکھے نالے جھپا مار لے آؤ تے رو کے کہن لگا کملی والیا سونے تینوں ڈھونڈن واسطے میں رل گیا مینوں کسے دا بناؤ نہیں ملایا ماپے چھڈ آیا اپنا دیس چھڈ آیا اپنا وطن چھڈ کے آ گیا مینوں رب نال کسے نہیں ملایا کملی والیا مینوں رب نال ملا دے اونے نال مول نبوت دا پیسہ لے آؤ میرے نبی پھڑ کے سینے دے نال لایا اونوں کلمہ پڑھایا اودا ہاتھ پھڑیا تے رب دے ہتھاں وچ پھڑا انہوں کلمہ پڑھایا تے غلامی چلیا تو نہیں سوچو کہ آسی صاحب اے مابا ہے کون ہے تے او مابا جڑا ایران تو ٹر کے مدینے آیا تے مابا سی اور جدو محمد دی غلامی چاہیا تے میرے نبی نے دا نام رکھیا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ عظیم صحابی رسول حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ پھر او سلمان فارسی بنیا میری ملت دے نوجوانوں جی دے بارے حضرت مولا علی فرماتے نے سلمان حکمت انج سی جویں لقمان حکیم ہوندا ہے گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے پھر انہوں انج پیار کیتا انہیں بھی ساری زندگی پھر گھر نہیں بنایا مصطفیٰ دے بوئے تے بیٹھ کے ساری زندگی گزار دیتی او سلمان فارسی ہے جدو میدان خندق دا ویلا ہے نا غزوہ خندق دا ویلا جے صحابہ خندق کھود رہے میرے نبی نے فرمایا مکے والے صحابہ ادھر ہو جاؤ تے مدینے والے ادھر ہو جاؤ تسی اپنے حصے دی خندق کھودو سلمان فارسی نام مکے دا تے نام مدینے دا اے آیا سی ایران تے فارس تو مکے والے آکھنے ساڈا ہے مدینے والے آکھنے ساڈا ہے میرے نبی نے سینے لا کے فرمایا نہ تہاڈا ہے تے نہ ساڈا ہے اے ساڈا ہے میرے نبی نے فرمایا سلمان منا اہل البیت فرمایا سلمان میری اہل بیت جو ہیں ایک واحد انسان ہے جڑا اہل بیت جو ہے نہیں پر میرے نبی نے فرمایا سلمان میری اہل بیت دے وچ ہے فرمایا نہ تہاڈا تے نہ تہاڈا سلمان ساڈا ہے پھر اے اوے او سلمان فارسی جڑا مدائن دا گورنر بنایا حضرت عمر فاروق نے جدوں مدائن دے گورنر بن کے گئے نا ایک دن مہمان ملن آیا تے گھر والے نے پوچھا گورنر صاحب کتھے نے تے گھر والے آکھیا جی بکریاں چارن گئے
ہے وقت دا گورنر بکریاں چارن مہمان ڈھونڈتا ڈھونڈتا جنگل چایا تے بکریاں پہ چار دے مہمان نو فرماتے نے بھوک لگی کہندا جی لگی ہے ایک ہرنا دا ٹولا پہ جاوے ایک ہرنی نو آواز مار کے حضرت سلمان فارسی فرماتے نے میرے کول آدر مینوں تے نہ کام ہے ہرن آ کے پیراں چ بیٹھ گئے پرندے اڑدے جا رہے پرندے نو اشارہ کر کے فرماتے نے ادھر آ مینوں تے نہ کام ہے وہ پرندہ آ کے تلی تے بیٹھ گیا مہمان کہندا اے جانور کیوں بلائے جے فرمایا تینوں بھوک لگی نا انہاں نو ذبح کر کے تیرا کھانا بناواں گے وہ کہنے لگا حضور حیران اس گل تو ہاں لوگ شکار کرن جاندے نے تساں بلائے نے تے آپ آ گئے نے اے پرندے تے جانور تواڈے آکھے کدوں تے لگدے نے آپ نے فرمایا جدوں دا میں محمد دے آکھے لگ گیا سارے میرے آکھے لگ گئے